جی سجنو، تسی ایہہ تھلے تصویر ویکھ رہے ہو دانش نقوی دی، جیہدے تھلے لکھیا ہویا ہے کہ دانش نقوی کی سرائیکی شاعری نے شو لوٹ لیا۔ تے نال اگوں ایہہ ویڈیو ویکھو تے ہن اگوں فیر دوبارہ گل کرنے آں۔ آپ نے ابتدا جو کی ہے وہ اردو سے کی تھی شاید۔ جی، جی۔ پھر آپ نے سرائیکی کو جپھا ڈال لیا، اردو کو آپ بھول گئے۔ اچھا سر، یہ جھنگوچی زبان ہے، ہمارے جھنگ کا لہجہ ہے پنجابی کا۔ اچھا، اس کو آپ سرائیکی نہیں کہتے؟ میں اس کو اپنا جھنگوچی کہتا ہوں، نہ اس کو کچھ اور کہتا ہوں، میرے لیے یہ جھنگوچی۔ تسی سنیا ہے کہ جیہڑا ساڈے جھنگوچی وسیب دے اردو تے پنجابی دے بڑے مشہور شاعر نیں، اوہناں دی بڑی سوہنی نظم اج کل سانوں کے پتہ، جناب دانش نقوی، جدوں جنید سلیم آپ اس توں پچھ رہیا کہ تسی سرائیکی نوں تھبا مار لیا، تے اوہ بیچارہ دس رہیا ہے کہ جناب میں سرائیکی نہیں ہاں، میں پنجابی ہاں اور جھنگوچی وسیب دا بندہ، تے جھنگوچی تسی آکھ سکدے ہو، سرائیکی نہ آکھو۔ لیکن ایہہ وجہ کی ہے کہ اس دے باوجود اک بندہ آپ آکھ رہیا ہے کہ میں سرائیکی نہیں ہاں، میں پنجابی ہاں اور جھنگوچی ہاں، اس دے باوجود دیس بک تے جیہڑا اوہناں اپنا آفیشل لایا ہے، the photo لایا ہے، اس دے تھلے لکھیا ہویا ہے کہ سرائیکی شاعری نے میلہ لوٹ لیا۔ جنید سلیم تے پہلے وی الزام ہے، تہانوں پتہ ہوسی کہ ذاکر شیخ دے اوہناں جناب انٹرویو کیتا ہے، چنیوٹ توں ذاکر شیخ رہن والا ہے، تے اوہدے تھلے وی لکھ دتا ہے کہ سرائیکی گلوکار نے محفل لوٹ لئی۔ بھئی اس ٹائم اسی ویڈیو بنائی آہی، فیر ساڈے کجھ دوست گئے وی سہی دیس بک دے وچ، اوہناں جا کے آکھیا وی سرائیکی ہور شے ہے، پنجابی ہور شے ہے، سرائیکی، اوہ اسی اس روڑے چ نہیں پاؤندے بہرحال۔ کہ ایہہ کتھے ملتان توں اگے بولیا جاندا ہے لہجہ اور ایہہ دوسرے سارے پنجابی نیں۔ اس دے باوجود جیہڑے دیس بک دے یا تاں مالکان پروڈیوسر نیں یا ایہہ اینکر پرسن نیں، اوہ ہر بندے نوں جیہڑا ساڈے اس وسیب، جھنگوچی وسیب چوں بندہ جاندا ہے، اوہ بے شک آپ انکار کردا پیا ہے، لیکن اس دے باوجود نا اوہ اس نوں سرائیکی ہی لکھدے نیں۔ اوہ آہندے نیں، جیہڑے ہاڑی گولے، اوہ ساونی وی گولے۔ جے چنگی لگے تے اس نوں لائک، فالو تے شیئر کر دیو۔ بہت شکریہ۔